بےبے، توں رشتے ویکھن جانی تے کسے رشتے دار نوں نال لے جایا کر ہاں، کلی جیہی تری پھردی رہنی ایں۔ پترا، رشتے کاہدے آ؟ رشتے دار تاں مطلب دے آ۔ ہاں، بھاویں کوئی کم دا مٹھا اے تے بھاویں کوئی چم دا مٹھا وا۔ رشتہ اوہ ہوندا جیہڑا اساس دا ہووے، جیہنوں آپ نوں پتہ ہووے بئی ایہہ میرا بھین بھرا کلا اے تے اسیں ایہدا حال چال پچھیے۔ اج کل مطلب توں بغیر تاں کوئی لتر وی نہیں ماردا۔ ہاں، کوئی راضی رہوے، کوئی پریشان ہووے، سانوں کوئی ٹینشن نہیں ہیگی جی۔ ہن جیہڑا رسیا اوہنوں مناؤن دی تاں کوشش کردے، جدوں مندا ہی نہیں، فیر خصماں نوں کھائے بھاڑ چ جائے۔ ایہہ جیہے رشتے داراں نالوں کلی چنگی آں۔ تے بھلا مٹی دا تیل نہ لیا چھڑکا؟ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ مینوں ویکھ ویکھ کے ہی سڑا پیندا رہندا ساریاں دے کلیجیاں نوں۔ اللہ معاف کرے۔ ہاں۔ میں مذاق چ آکھیا، تیل والی گل کتے سیریس ہی نہ لے جایا جے، ٹھیک اے؟ تیل توں بغیر ہی اگاں لگیاں وے۔ سچی پچھے نا۔ تیل پا تا تے بھانبڑ بہت اچے چلے جانے نیں۔ سچی پچھے نا، کل مینوں اک بڈھی کہندی بئی فلانے بندے تیرے توں سڑدے بڑے آ۔ میں کہیا، نی کملیے، کی ہویا جے مینوں ہسدی نوں ویکھ کے سڑدے آ، تے میں تاں وس کے وی ساڑیا۔ ایہنوں کہندے آ وسن تے ہسن۔ سڑدے آ تاں سڑن، بھاویں دھواں لگے تے بھاویں اگ بلے۔